نازل تھی ہے مینوں بندے دی طرف لے چلو حضرت عمر چل پین میرے آقا دے بارگاہ دے اندر جڑے ویلے پہنچے نے صحابہ نے آکھیا یا رسول اللہ عمر دا پیت تلوار بھی ننگی چاتی آندا ہے حضرت عمر نو ویکھدے صحابہ کرام ہاں میرے آقا دے چچا نے آکھیا صحابہ خاموش ہو ونجو اج اگر عمر خیر دے نال پیاندا ہے تے ول خیر ہے اگر عمر اگر کوئی خیر دے نال نہیں پیاندا تے فرمایا او صحابی دا جذبہ دیکھ او صحابی دی بہادری دیکھ حالانکہ اے جڑے بڑے بہادر آدمی دا مقابلہ کیا کریندا ہے اج اگر عمر خیر دے نال نہیں پیاندا تے ول تلوار بھی عمر دی ہونی ہے تے گردن بھی عمر دی ہونی ہے تلوار بھی عمر دی ہونی ہے تے گردن بھی عمر دی میرے آقا دے چاچا فرمانے پین جڑے ویلے بارگاہ دے اندر آ گئے سامنے بیٹھ گئے عمر محفل لگی پئی ہے آقا نے فرمایا عمر کداں نہ جان دین اسلام قبول کرے سے چوکی دے رہے تے کو جان تے جڑے ویلے میں چہرہ اپنا اٹھائے تے والوں کملی والے نے اپنی نبوت والی نظر سٹیے وال قدمے دے اندر جھک گیا ہے قدمے دے اندر جھک گئے فرمایا یا رسول اللہ کلمہ پڑھو آج سبحان اللہ کیویں دعا قبول تھی ہے کلمہ پڑھو نبوت علی نظر چاہے صدیق تے ونجے چاہے عمر تے ونجے چاہے عثمان علی تے ونجے جڑے بھی بندے جو تے نبوت علی نظر ونجے او بندہ ان دی زندگی تبدیل تھی ویندی ہے او پہلی زندگی دے اندر نہیں رہندا پہلے عام انسان ہوندے ول صحابی رسول بن ویندے سبحان اللہ ول صحابی رسول بن ویندے زندگی دا تذکرہ چلدا پیا حضرت عمر